والصلاة والسلام على من لا نبي بعده أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم چلتے پہ چٹے سفید چلتے پہ تھوڑی آواز کھولو آواز گھٹے نا ٹھیک ہے بسم اللہ الرحمن الرحیم أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العظيم درود شریف پڑھ لیں اللہم صلی علی نبی ذی قدر ذی وقار سامعین، قرآن مجید دی سب تو مختصر ترین سورت الکوثر دی تلاوت کی دی ہے۔ اس سورت دے اندر 3 آیات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیرا بندہ قرآن دی ایک آیت یاد کر لوے سکھ لوے اللہ اس نو 100 رکعت نوافل تو زیادہ ثواب عطا کریں دے۔ میری کوشش یہ ہونی ہے کہ اج دی اس جمعہ دی نشست دے اندر اساں اے 3 ایتاں قرآن دی مختصر صورت والیاں اج سکھ کے تے 300 نوافل دا ثواب حاصل کر لواں۔ آکھو انشاءاللہ ارادہ ہے نا سارے اندر؟ اس نیت نال بیٹھو کہ اساں قرآن دا یا حدیث دا جیرا درس سننا ہے جیرا واز سننا ہے اس دے اندر جیری قرآن دیاں 3 ایتاں انہاں نو اساں سمجھنا ہے، کیونکہ بعض حضرات شخصیت پرست ہوندن، لوگوں نو سننا آندن، خطیب نو سننا آندن۔ بعض لوگ ایسے ہوندن جنہ دا مقصد خطیب نہیں خطاب ہوندا ہے۔ گل سمجھ آ رہی ہے نا؟ خطیب مقصد نہیں خطاب مقصد ہوندا ہے کہ قرآن و سنت دا خطاب سن کے اساں اس نو سمجھ کے اس تے عمل کرنا ہے۔ میری بھی یہی دعا ہے کہ اللہ اسانو بھی
او جرا خطاب قرآن و سنت اللہ میں تواڈے سامنے پیش کردا او سن کے سمجھ کے عمل دی اللہ توفیق نصیب فرمائے۔ 3 آیتن اس سورت دے اندر اور 3 گلاں اللہ نے اس سورت وچ بیان کی دیا۔ پہلی آیت دے اندر اللہ نے اپنے نبی دا مقام بیان کیتا ہے، شان بیان کی ہے۔ دوسری آیت دے اندر اللہ نے اپنے پیغمبر دا پیغام بیان کیتا ہے کہ پیغمبر دی دعوت اور پیغام کیا ہے۔ تیسری آیت دے اندر اللہ نے نہ منن والے آندہ انجام بیان کیتا ہے۔ سمجھا نہیں بھی گل دی؟ پیغام شان پیغمبر پہلی آیت، پیغام پیغمبر درمیانی آیت، اور نہ منن والے آندہ انجام آخری آیت۔ پہلی آیت تو شروع کر دیا، وما توفیقی الا باللہ۔ توجہ نال سنو اللہ نے کیا فرمایا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اِنَّا أَعْطَيْنَاكَ، اے میرا پاک پیغمبر اساں تانوں عطا کیتے الکوثر، کوثر اللہ نے عطا کیتے۔ کوثر کیا مطلب؟ کوثر کثرت تو ہے، تے کثرت دا معنی ہوندا ہے بہت زیادہ مقدار، کثیر تعداد آدھے نا۔ اللہ فرمائے اِنَّا آتَيْنَاكَ، سنیا اساں تانوں عطا کیتا الکوثر۔ علماء بیٹھن پوچھ لو اے جرا الف لام اے استغراق دے، اللہ پاک نے اشارہ کر دیتا ہے میرے پیغمبر اساں تانوں جیریویاں چیزاں تے خیراں تے بھلائیاں عطا کیتیاں، او تھوڑی مقدار دے اندر نہیں، ہر خیر بہت وسیع مقدار دے اندر عطا کیتی ہے۔ ہر خیر جیری بھی خیر تانوں عطا ہوئی ہے میرا پیغمبر، آتیناکا، پہلی گل ہے او خیرہ دیون والا میں اللہ ہاں۔ خیر شر کہندے ہاتھے چے او جویں ایمان مفصل پڑھ دے ہوندے ہو تے ود کے آدھے ہوندے ہو والقدر خیرہ وشرہ، بولو بولو، من اللہ تعالی، اچھی بری تقدیر، تقدیر دا مطلب ہوندہ ہے اللہ دا اندازہ، اللہ نے اپنے اندازے نال جیری خیر لکھیے، اللہ نے جیرے اپنے اندازے نال شر لکھے بندے دی قسمت دے اندر۔ اللہ فرمائے او ایمان والیاں اپنی زبان نال تے دل و جان نال اس دا اعلان کر دے والقدر خیرہ وشرہ من اللہ، اچھی بری تقدیر تے اندازہ تے فیصلہ اللہ دی طرف ہوندہ ہے۔ اللہ فرمائے اِنَّا
آتیناکا اے میرا پیغمبر اسو تانو عطا کیتا ہے موتی اور عطا کرن والا میں اللہ ہاں تو میرا پیغمبر میرے کول لیمن والا تے تو منگن والا تے سوالی ہے عطا کرن والا میں اللہ پاکا اِنَّا آتیناکا تینوں بھی اسا عطا کیتا ہے اللہ کیری چیز عطا کیتی ہے اللہ فرمائے ذرا آنکھو نا الف لام ہے حمزہ لام توجہ نال جرا دو حرف ان دا معنی ہے ساری دنیا دیا جتنیاں بھی خیران میرا پیغمبر او ساریاں دیا ساریاں خیران اساں تانوں دتیاں اللہ کتنیاں دتیاں فرمایا کوثر اتنیاں دتیاں کہ انہاں دی انتہا کوئی نہیں انہاں دی انتہا کوئی نہیں الکوثر ساریاں خیران دیون والا میں اللہ پاکا تیوت اتنیاں خیران جو انہاں دی کوئی حد کوئی نہیں انہاں دی کوئی انتہا کوئی نہیں اللہ فرمایا جے قرآن و سنت دا مطالعہ کرو تو تانوں سمجھ آ جائے گی نبی کوئی ایک اے میرا محمد دا نہیں میں اللہ نے بڑے نبی بھیجے نے 1.25 لاکھ دے قریب نبیاں نو مبعوث کیتا ہے لیکن سارے نو نبوت اپنے اپنے درجے دی دیتی ہے پر محمد نو جیری نبوت والی خیر عطا کیتی ہے او انج دی عطا کیتی ہے کہ میں آپ اعلان کرایا اپنے نبی دی زبان تو یا قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا او لوگو سارے نبیوں دی نبوت رسالت اللہ نے محدود بنائی ہے پر محمد نو جیڑی نبوت رسالت دیتی ہے اللہ فرمائے اس دی انتہا کوئی نہیں کیا مطلب ہے سارے نبی اپنی قوموں واسطے نبی بنے اپنے علاقے واسطے نبی بنے پر میرا محمد رسول اللہ سارے واسطے نبی بن کے آئے کیوں کہ میں محمد نو جیری بھی خیر دیتی ہے او ان لیمیٹڈ دیتی ہے تے لا متناہی دیتی ہے او دی کوئی انتہا کوئی نہیں اے مانی انا آتیناکا الکوثر اے میرا پیغمبر تیریاں بھی خیران دیتیاں بڑیاں وسیع تعداد تے مقدار دے اندر دیتیاں تیری نبوت دا مقابلہ کوئی بھی نہیں کر سکتا اے مقام پیغمبر ہے توجہ نال سنو جی اور مثالان دیکھو قرآن و سنت دے اندر اللہ پاک نے کہ فرمایا نبوت دیتی ہے تا سارے نبوت کے دیتی ہے نمبر 2 پیغمبر دا مقام ہے کہ اللہ نے پیغمبر نو جیری کتاب دیتی ہے او کتابی ساریاں کتاباں نالو اعلیٰ دیتی ہے قرآن دے اندر سورت سورت المائدہ 6 پارہ ہے اللہ نے کہ فرمایا وَأَنزَلْنَا إِلَيْكَ الْكِتَابَ بِالْحَقِّ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيْهِ مِنَ الْكِتَابِ وَمُهَيْمِنًا اے جیری کتاب تو نو عطا کی دیئے میرا پیغمبر اے عام کتاب نہیں اے مہمن کتاب ہے تے مہمن دا معنی کے ہوندے توجہ نال مہمن دا معنی اے ہوندہ ہے اللہ پاک نے اپنے نبی نو مہمن کتاب دیتی ہے مہمن دا معنی ہوندہ ہے کہ کوئی کتاب توجہ نا کوئی کتاب کوئی روایت کوئی قول کوئی اقوال ذری کوئی حدیث کوئی کسی قسم دی گل اس کتاب دی اجازت تو بغیر چل نہیں سکتی ساریاں روایتاں تے کتاباں تے ساریاں
حتیٰ کہ آسمانی کتاباں کیوں نہ من انہاں تے بھی مہمن تے کنٹرولر بنا کے اللہ نے اپنے نبی نو جیری کتاب دیتی ہے او قرآن عطا کیتا ہے. توجہ نال سن لو. انا آتینا کل کوثر سونیا تینو اسا جیری خیر دیتی ہے بڑی وسیع تعداد دے اندر بڑی اعلیٰ تے عرفہ تے اتقا تے عزا دیتی ہے بڑی اولو العظم بڑی شان والی بڑی مرتبے والی عطا کی دیئے. میرا پیغمبر اے ساریاں خیرہ اسا تینو دیتیاں تیری نبوت سارے نبیاں نالو نرالی تے انوکھی ہے تیری کتاب ساریاں کتاباں نالو آنا ہے. تے سن لے میرا پیغمبر تیری عظمت دے کیا کہنے جیویں اللہ نے تینو نبوت نرالی دیتی ہے اور جنہیں اللہ نے تینو کتاب نرالی دیتی ہے انہیں اللہ نے تینو جماعت بھی نرالی دیتی ہے جماعت بھی نرالی ایسی عجیب جماعت. توجہ نال سنو جی. ایسی عجیب جماعت اللہ نے دیتی ہے کہ اس جماعت دا مقابلہ کسے نبی دی جماعت بھی نہیں کر سکتی. سارے نبیاں تے رسولہ تو بعد اگر روئے زمین تے افضل ترین ہستیاں تا محمد دی جماعت ہے. سمجھ آئی؟ کنتم خیر امت او لوگو اللہ نے فرمایا میرے محمد دی جماعت خیر امت اور دوسرے پارے دے اندر کے فرمایا وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا اعلیٰ درجے دی جماعت وسط جماعت بہترین جماعت اللہ نے اپنے نبی نو عطا کی دیئے. جیریاں بھی خیرہ ویکھ دے جاؤ اللہ نے اپنے نبی نو اعلیٰ درجے دی عطا کی دیئے. اے مقام پیغمبر کیری چیزیں مقام پیغمبر ساڑے نبی آلائن انہوں ملن والی نبوت بھی آلہ انہوں دتی جاون والی کتاب بھی آلہ انہوں ملن والی جماعت بھی آلہ. اتنی اولا جماعت ہے کہ اگر انہوں دا ادنا ایک عام یا رکن جماعت دا قریشی بھی نہیں ہے سید بھی نہیں ہے آل رسول بھی نہیں ہے اہل بیت بھی نہیں ہے مکی مہاجر بھی نہیں ہے مدنی انصاری بھی نہیں ہے حبشے دارہ والا بلال ہے اللہ نے اتنا اچھا بنا دیتا ہے محمد دی صحبت واسطے کہ چلدہ زمین تے پیران دی آٹ اللہ جنت پہنچا دیتی ہے. اللہ پیغمبر واسطے اللہ نے اعلان کیتا ہے کیا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اے میرا پیغمبر جیری بھی خیر دیتی ہے تنو بڑی آلہ تے اکثیر دیتی ہے بہت زیادہ مقدار دے اندر دیتی ہے بڑے اچھے نرالے طریقے نال دیتی ہے. اے محمد اچھی شان والا اے پیغمبر اچھی شان والا. توجہ نال ذرا گل سن لے. سارے نبی اپنے اپنے دور دے اندر آندے گئے ساڑے نبی دا مقام ذرا ویک. حضرت ابراہیم علیہ السلام دے دو بیٹے نے حضرت اسماعیل اور حضرت اسحاق علیہ السلام ویسے 5 بیٹے ہیں لیکن 2 بیٹے جرے مشہور ہیں حضرت اسماعیل تے حضرت اسحاق علیہ السلام. توجہ نال گل سننی اپنے نبی دا مقام سن لے ذرا تاکہ تینوں سمجھ آ جائے قرآن دی آیت بھی سکھ لے 100 رکعت نفلان دا ثواب ہی کمال ہے تے محمد سونے دی عظمت دے مقام ہی سکھ لے ذرا تے سن لے. اللہ حضرت ابراہیم علیہ السلام دے 2 بیٹے نے حضرت اسماعیل حضرت اسحاق. اسماعیل علیہ السلام دی لڑی وچوں سارے حجاز تے عرب دے لوگ ہیں تے حضرت اسحاق علیہ السلام دی اولاد وچوں بنی اسرائیلی لوگ ہیں اے ملک شام تے ان علاقہ فلسطین تے ان علاقہ دے اندر رہن والے. توجہ نال گل سننا اللہ پاک نے حضرت ابراہیم دی اولاد اسحاق وچوں 4,500 نبی بھیجے 4,500 انبیاء تشریف لے کے
کے آئے شام تے فلسطین دے اندر انہاں دی اکثر تعداد آبادی آئی، لیکن سن لو مسلمانوں اس علاقے دے اندر انہاں نے قبلہ بنایا بیت المقدس نو، انہاں دا قبلہ بیت المقدس آئی۔ دوسرا بیٹا حضرت اسماعیل ہے، انہاں حضرت ابراہیم دے دین نو زندہ رکھیا، ٹھیک ہے انہاں وچ اور کوئی نبی نہیں آیا، لیکن انہاں نے کہ کیتا ہے دین ابراہیمی نو اپنا کے رکھے ہے، اس نو اس سے دو تے عمل کر دے رہے نے، تے انہاں اپنا قبلہ بنایا بیت اللہ نو، اور جرا مکے دے اندر آئی حضرت ابراہیم تے اسماعیل علیہ السلام نے بنایا آئی۔ توجہ نال گل سننا، جیرے حضرت اسحاق دی اولاد جو نبی ہیں انہاں دا قبلہ بیت المقدس، جیرے اسماعیلی ہیں انہاں دا قبلہ بیت اللہ۔ ہر نبی نبیاں دے اپنے اپنے قبلے بن گئے، او نبی جیرا دا بیت المقدس قبلہ آئی، بیت اللہ انہاں دا قبلہ کوئی نہیں بنیا، اور جہندہ بیت اللہ قبلہ آئی انہاں بیت المقدس نو قبلہ کوئی نہیں بنایا، پر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے نرالا مقام دیتا ہے تے نرالی شان دیتی ہے۔ اللہ نے اس بندر میں پارے دی پہلی آیت دے اندر کے فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ توجہ نال سن لے، ابراہیم علیہ السلام دے ایک بیٹے دی اولاد انہاں دا قبلہ بیت اللہ، دوسرے دی اولاد انہاں دا قبلہ بیت المقدس، پر محمد نرالی شان والا ہے، اللہ نے کیا کیتا ہے اپنے محمد نو دونوں قبلے عطا کیتے۔ بیت المقدس بھی بنایا ہوا 17 مہینے تک، اللہ دے نبی جس وقت مدینہ ہجرت کر کے آئے 17 مہینے تک بیت المقدس قبلہ بنیا رہا۔ بے مسجد قبلہ تین گواہ مدینہ دے اندر جا کے دیکھ لو، ایک قبلہ بیت المقدس بالکل سدھا ابے والے پاسے تے شمال والے پاسے ہے، تے بیت اللہ سدھا جنوب والے پاسے ہے، جیرا اللہ پاک نے اپنے محمد کریم نو بیت المقدس قبلہ بنا کے دیتا اور شان بھی عطا کیتا، محمد کریم دا قبلہ بیت المقدس بھی بنیا، تے بعد اللہ نے حکم دیتا میرے محمد جی قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها۔ اے میرا پیغمبر تسا اپنی نظر مبارکہ آسمان والے پاسے اٹھا کے بڑی انتظار بھریاں نظر نال ویکھ دیو، تے تواڈے دل دے اندر جیڑی گل مچلدی ہے اور جیڑی تواڈی خواہش ہے کیڑی کہ تو چاہنا ہے کہ تیرے واسطے اساں قبلہ باب ابراہیم والا بیت اللہ بنا دیواں۔ سنو میرا پیغمبر اج اساں تیری دل دی خواہش پوری پہ کر دیاں، تیرا پہلے قبلہ بیت المقدس ہے، ہن تینوں قبلہ بیت اللہ بنا کے دنیا نو دسا دیتا ہے محمد کریم او واحد نبی ہے جس دے دو قبلے کیوں؟ انا آتیناکا، سنیا اسا تینوں عطا کیتا ہے۔ اللہ کیری شے تو شروع سمجھایا ہے الف لام، اے دس رہے ہے ساری دنیا دیاں جتنیاں بھی خیرہ ہن، الف لام استغراق دا ساریاں خیرہ میرے محمد اسا تینوں عطا کی دیاں، تے کتنی مقدار دے اندر؟ کوثر، بڑی مقدار دے اندر، بڑی کثیر، کثرت کوثر ہے، کثیر تو کوثر ہے، بڑی مقدار دے اندر تینوں خیرہ عطا کی دیاں۔ تائیں تا توجہ نال سنی ذرا، تا اللہ دے پاک پیغمبر نے اپنے صحابی نو آکھے ہے اللہ دے کول انج دعا منگی کر، کنجے دعا منگی کرا، توجہ نال اللہ دے پاک پیغمبر نے سکھایا اللہ دے کول انج کر کے انہا لفظ نال دعا منگی کر، اللہم انی
असअलुका मिन खैरे मा सअलका मिनहु अब्दुका व नबियुका मुहम्मदुन सल्लल्लाहु अलैहि वसल्लम व अऊज़ु बिका मिन शर्रि मस्ताज़का मिनहु नबियुका मुहम्मदुन सल्लल्लाहु अलैहि वसल्लम। ए मेरे सहाबिया अल्लाह दे नबी पे सिखांदे न अल्लाह दे कोल इंज करके मंगिया कर अल्लाहुम्मा ए अल्लाह इन्नी असअलुका मैं तेरे कोल सवाल करदा केरी शैदा मिन खैरे मा सअलका मिनहु अब्दुका जेरी खैरां दे बारे तेरे कोल तेरे खास बंदे ने सवाल कीता है वो खास बंदा कौन है व नबियुका मुहम्मदन सल्लल्लाहु अलैहि वसल्लम तेरे मुहम्मद हबीबे किबरिया अलैहि सलातो वसलाम ने ओ जेरियां खैरां दा तेरे कोल सवाल कीता है अल्लाह उन्हां खैरां विचों मैनू भी हिस्सा अता फरमा वा औज़ु बिका मिन शर्रि मस्ताज़का मिनहु नबियुका मुहम्मदुन सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह ओ जेरी शर ते फितना तो तेरे मुहम्मद ने तेरे कोल पनाह मंगी है अल्लाह मैनू भी उन्हां फितना तो बचा ले। मतलब क्या है मुहम्मद नो जेरियां खैरां मिलियां आला मिलियां ते अल्लाह फरमाया कि मैं अपने नबी नो जेरियां खैरां ज्यादा ते आला दितियां अल्लाह दा नबी पिया दसदा है सहाबिया तू भी अल्लाह दे कोल वो खैरां मंगिया कर। अल्लाह तुहानू ले जाए उम्रे ते हज ते ना आखो आमीन को मेरा कसूर है ओ ना आखो आमीन मैं वध दुआ देना तो तुम आखो नहीं ठीक हाँ अल्लाह तुहानू हज और उम्रे ते बार बार ले जाए। हुण कुछ बंदा दा इरादा बन गया है ओ अल्लाह दे बंदे ओ अल्लाह दे रास्ते ते अपना माल जान लो ये तुहानू दुनिया आखिरत वास्ते कामयाबी दा जरिया है। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया बार बार हज उम्रा कीता करो तवज्जो नाल बार बार हज उमरा कीता करो क्यों इस वास्ते कि इस दे नाल फकर ते गुरबत खत्म होंदी है। आखो सारे नबी ने सच फरमाया इस वास्ते अगर माली तंगी है तो उसनु दूर करने वास्ते उमरा दा एहतमाम करो करे सो इंशाअल्लाह। हाँ और याद रखो ये गल भी कि बंदा अपनी ताकत नाल नहीं जा सकता वहदा ताए जो रब्बुल आलमीन बुलेंदा है ता ते अल्लाह कोल दुआ कीती करो अल्लाह सानू अपने दरवाजे ते दरबार ते बुला ले ताकि सानू भी खैरा मिल जान। अच्छा मैं जी गल दसना चाहना उत्थे तुसां जाओ ना तो मुख्तलिफ पॉइंट मुख्तलिफ मकामात जिथे अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दुआवां फरमाइयां सफ़ा मरवाते चलते हुए मरवाते खलो के भी सफ़ा दे शुरू दे अंदर भी वो मुख्तलिफ मकामात अल्लाह दे नबी ने दुआइयां कीतियां हुण सारियां दुआवां तां बंदे नूं याद नहीं रहिंदियां अल्लाह दे नबी दी ज़बान विचों जेहड़ियां दुआवां मुबारक निकलियां वो याद नहीं रहिंदियां वत उलमा ने दस्सिया उत्थे जाके इह दुआ कीती करो अल्लाहुम्मा इन्नी असअलुका मिन खैरि मा सअलका मिनहु नबियुका मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह तेरे हबीब ने इत्थे खड़े हो के जेड़ी खैर मंगी है मैनू भी अता कर जा। अल्लाह इत्थे खड़े हो के तेरे नबी ने जिस शर तो पनाह मंगी अल्लाह मैनू भी उस शर तो बचा ले। मंग सकते हो ना मंगसो इंशाअल्लाह अल्लाह सारियां नूं बार बार ले जाए ते मैं गुनाहगार नूं भी अल्लाह बार बार ले जाए जी। तवज्जो नाल अल्लाह इन्ना आतैना कल कौसर मकाम पैगंबर है सारियां खैरां देवन वाला ने अल्लाह पाक ते मैं थोड़ियां नहीं दितियां। अल कौसर बड़ी वसी तादाद दे अंदर दितियां दो किबलियां वाला बना दिता है नबियां दा इमाम बना दिता है। हाँ मेरे नबी ने फरमाया लोगो क़यामत दा दिन होने लंबी हदीस है बुखारी शरीफ दी मैं ओदे हल्का जा पॉइंट चाहना तवज्जो नाल फरमाया सारे नबियां कोल लोगां जावना है ते सारे नबियां ने इनकार करना है लस्तो लहा ते मैं आखना है आना लहा
आना लहा, ए कम मैं करदा, तुहाडी अल्लाह दे दरबार दे अंदर सिफारिश करदा। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया लोगो क़यामत दे दिन ओ जेरी शफाअत कुबरा वाला अल्लाह पाक ने इनाम देवना है, ओ खैर ते भलाई भी मैं मुहम्मद नु अता करनी है। अल्लाह तवज्जो फरमाया इन्ना आतैना कल कौसर, अल्लाह फरमाया सोनिया असां तेनू खैरा दितियां ते बड़िया कसीर तादाद दे अंदर दितियां। ए आयत मकामे पैगंबर जेरे साथी इब्तिदा च हैं उन्होंने तो समझ आ गई गल दी, बाद जावन वाले साथियों तवज्जो करो मैं क्या बयान कर रहा हूं। कुरान दी मुख्तसर जई सूरत है, तरह ऐता ते मुश्तमिल सूरतुल कौसर। अल्हम्दुलिल्लाह तकरीबन सारे बंदियां नू आंदी होनी है, नाले हदीस सुनाई है। अल्लाह दे नबी ने फरमाया जेड़ा बंदा एक आयत कुरान दी याद कर लवे ते समझ लवे, अल्लाह उसनू 100 रकातां दा नफलां दा सवाब अता कर दे। ते अज असा इस नशिश दे अंदर तरह ऐता इंशाअल्लाह सिखनियां। सूरत कौसर आख के रही है, उसनू समझना है ते सीखना है। जे तरह ऐता याद रह गईयां ते समझ आ गईयां इंशाअल्लाह मुहम्मद दी गल दी वजह तो गारंटी दे रहे हैं। अल्लाह दे नबी ने फरमाया 100 रकात फी आयत, तरह ऐता सीखण नाल तरह 100 नफलां दा सवाब मुफ्त मिल जाएगा। हाँ सच्चे दिल नाल सोच के अजर दी सवाब हासिल करन दी नीयत नाल बैठो इंशाअल्लाह। तवज्जो तब पहली आयत मकामे पैगंबर है, पैगंबर दा मकाम है। दूसरी आयत पैगाम पैगंबर, पैगंबर करीम दा पैगाम क्या है। ए जरा थोड़ा जा कड़वा है, हाँ दावत पैगंबर ए थोड़ी जी कड़वी है। तवज्जो नाल पहली आयत क्या है, इन्ना आतैना कल कौसर। ए मकामे पैगंबर सारियां खैरां देवन वाला कौन है। उच्ची आवाज नाल सारियां खैरां अपने नबी नू देवन वाला कौन है। अल्लाह दी जात है। फरमाया ते जितनियां भी खैरां दितियां कौसर बड़ी कसीर तादाद दे अंदर दितियां। उस तो बाद फरमाया दूसरी आयत है पैगामे पैगंबर फसल्ले, नमाज पढ़, सलात सलात से है फसल्ले, नमाज पढ़। एक माना, दूसरा माना तवज्जो नाल चूंकि नमाज जिस्मानी इबादत है तो अल्लाह पाक ने अपने नबी नू फरमाया फसल्ले, ओ मेरा पाक पैगंबर जिस्मानियां सारी इबादतां कै वास्ते करनियां ने, ले रब्बे का, ले रब्बे का रब वास्ते करनियां ने। सजदा करता रब वास्ते, रकू करता रब वास्ते, तवाफ करता रब वास्ते, सफा मरवा दियां साइयां करता रब वास्ते, जिस्मानी इबादत रोजा रखता रब वास्ते और नमाज़ां पढ़ता रब वास्ते। और जिवें दूसरे मकाम ते अल्लाह ने के फरमाया कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाह। ए मेरा पैगंबर ऐलान करके लोगों को सुना दे, इन्ना सलाती मेरी जिस्मानी इबादत, व नुसुकी मेरी कुर्बानी ते माली इबादत, व महयाया मेरी सारी जिंदगी, व ममाती ते मेरी मौत लिल्लाह रब्बुल अल्लाह वास्ते है। कौन है अल्लाह? रब्बिल आलमीन, तेरा सारी कायनात नु पैदा करने वाला, सारे जहान दा निजाम चलावन वाला ते कौन है? ला शरीक लहू, उस अल्लाह दा शरीक और कोई नहीं। ये मकाम पैगाम पैगंबर है, ठीक है। फरमाया फसल्ले, मेरा पैगंबर नमाज पढ़। पहला मानो फसल्ले, मेरा पैगंबर जिस्मानी इबादत कर, ले रब्बे का अपने रब वास्ते। आगे वन हर ते नहर कर। नहर तवज्जो नाल सुनना, नहर एक होंदा है नहर, दूसरा होंदा है ज़बह। और कुछ समझ आंदी पई है तुहानू?
سارے نو آ رہی ہے سمجھ؟ اللہ کرے سمجھ آ جائے تاکہ 300 رکعتاں دا ثواب سانو مل جائے، ٹھیک ہے؟ اس واسطے بیٹھے ہو نا؟ ہاں جمعے والا ثواب وکھرا ہو سی جرا جمعہ پڑھساں، او فریضہ ادا کرنے دا ثواب وکھرا ہے، لیکن اے 300 دا انشاءاللہ ثواب ملنا ہی ملنا ہے، یہ ساری نیت ٹھیک ہوئی دا۔ اللہ ایک ہوندہ ہے نہر، دوسرا ہوندہ ہے ذبح۔ چھوٹے جانوراں دے اندر ذبح ہوندہ ہے، تے ذبح کیسے ہوندی ہے؟ سر چھڑا ہونا یہ ہوندہ ہے نا؟ نہیں اللہ دے بندے ہو، اے ذبح ہوندہ ہے بے سر چھڑا دے ہو، یہ تو مکروہ ہے، شریعت اس دی اجازت ہو۔ او یار بولو تو صحیح، شریعت اس دی اجازت دیں دی ہے؟ نہیں دیں دی، تو انہوں میں مسئلہ سمجھا دے وہاں، سمجھا دے وہاں مسئلہ۔ اوہ فصلی لربک ونحر پہ سکھ دے ہو، قرآن دی آیت دا سمجھنا سکھنا، ایک آیت پر سکھ لو تو اس دا 100 رکعتاں دا ثواب مل رہا ہے، تو ثواب حاصل کرنا ہے نا، پورا سکھو۔ ذبح یاد رکھو، اتھے گلے دے اتے گھنڈی دے تلے 4 رگاں ہوندیاں، ٹھیک ہے؟ 4 رگاں، شریان، ورید، نظام تنفس، نظام خوراک، یہ 4 رگاں اتھے ہوندیاں۔ انہاں رگاں نو کٹن دا نام ذبح ہے۔ رگاں نو کٹن دا نام کیا ہے جی؟ ذبح۔ منکا تروڑنا، گاٹا بھننا، مرغی دا یا پرندے دا سر اکا جدا کر لیونا، ٹوکیاں نال منکا تروڑنا شریعت جائز نہیں، مکروہ ہے۔ پوچھ لو علماء سے، کتنے بندے یہ غلطی کرتے ہیں؟ کریں دے نا لوگ غلطی ہے؟ اس مسئلے دا پتہ آنے پہلے، اگر مسئلہ غلط ہو میں جرمانہ بھگتنے کو تیار ہوں۔ جو بات میں کر رہا ہوں اللہ کا بڑا احسان ہے، میں اللہ سے عرض کرتا رہتا ہوں یا اللہ کچی گل سٹیج تے نہ کراویں، بے دلیلی گل سٹیج تے نہ کراویں یا اللہ۔ ذبح یہ ہوتا ہے کہ بندہ 4 رگیں کاٹ دے، جس وقت 4 رگیں کٹے اس کے بعد اردو نہیں پنجابی ٹھیک ہے، اس تو بعد دوبارہ جرا جانور ہے وہ تھوڑا جا اس دا خون نچڑ جائے تاکہ دوبارہ اٹھنا کھڑا ہوئے، تھوڑی جی اس کے اندر کمزوری آ جائے، اس دیا لتوں نو کھول دینا چاہیے۔ جتنا تہاڈا جانور زیادہ تڑپے گا اتنا تہاڈا زیادہ فائدہ ہے۔ تحقیق ہے، علماء سے پوچھے اس کی وجہ کیا ہے؟ اس کی وجہ یہ ہے کہ یہ جانور تکلیف کی وجہ سے نہیں تڑپ رہا۔ اساں کو تو کھلوتن ہو، سارے لوگ پتہ کیا دن ہو یہ شدہ معصوم جانور آئی ایڈی روح اوکھی ادی نکل دی پئی ہے تے ساڈا کے بنسی، لوگ آدھے نے حقیقت ہے۔ یاد رکھو ہو تکلیف کی وجہ سے نہیں تڑپ رہا ہوتا، وہ پتہ کیوں تڑپ رہا ہوتا ہے؟ اس کے اندر خون کی کمی ہو رہی ہوتی ہے، خون ڈرین ہو رہی ہے نا، خون نکل رہا ہے، تو خون کی کمی کی وجہ سے وہ بغیر سوچے سمجھے وہ اپنے اعضاء مارتا ہے، ہاتھ پاؤں مارتا ہے، اور پھر یہ جتنے ہاتھ پاؤں مارے گا رگوں کے اندر سے اتنا خون باہر نکلے گا۔ اور سن لو، پوچھ لو ڈاکٹروں سے، حکیموں سے، جتنی بیماریاں ہوتی ہیں وہ ساری کی ساری خون میں ہوتی ہیں۔ فرمایا اللہ پاک کا کیا اچھا نظام ہے یار، کیا اچھا نظام ہے۔ مین آرٹری وین، شاہرگ جسے کہتے ہیں، یہ جب کٹتی ہے تو وہاں سے پورے جسم کا خون نچڑتا ہے، اور جب جسم سے خون نچڑ جاتا ہے، جتنا زیادہ خون نکلتا ہے اتنا جانور کا گوشت بیماریوں سے پاک ہوتا ہے۔ اسارے کسائی کے کریں دیں چھرا مارا بھائی جلدی روح نکلے، مرندے نا سینے چھرا ربا دیتا بھائی جلدی روح نکلے۔ ظلم تو ظلم رہ گیا۔ دوسری بات یہ اس میں ساری بیماریاں، چونکہ خون اندر رہ گیا، روح پہلے نکل گئی ہے، ساری بیماریاں اندر جمع کھڑی ہیں۔ تو بالکل یہ یعنی کہ فزیکلی، میڈیکلی، طبی طور پر بھی اور طبی طور پر بھی، طبعی طور پر بھی یہ چیز غلط ہے، اور مذہبی طور پر بھی یہ چیز ناجائز ہے۔ جانور دیاں 4 رگاں ذبح کرو، اس تو بعد اس دا جسم تھوڑی دیر تو بعد چھوڑ دیو تاکہ وہ ہلے حرکت کرے، اس دا خون نکلے، اور اس دا جس سے خون نکلے گا اس دا گوشت بیماریاں تو پاک ہو جائے گا۔ جس وقت روح جسم ٹھنڈا ہو جائے، روح بالکل نکل جائے، اگلی کاروائی کر کے گوشت بنانا چاہیے۔ بہرحال اتنے کہ میں آؤں حکیم بن کے آیا نہیں بیٹھا، یہ تو بائی چانس مسئلہ آ گیا تو میں تمہیں دس دیتا ہے۔ توجہ نال، ایک ہوندا ہے ذبح، دوسرا ہوندا ہے نہر۔ ذبح دے اندر تے 4 رگاں کٹیاں ویندیاں تے نہر دے اندر کی ہوندا ہے؟
नहर दे अंदर एक रग कट्टी जाती है, शाह रग सिर्फ उठ दे अंदर नहर है, ठीक है, वड्डे जानवर दे अंदर नहर है। ते अल्लाह ने अपने नबीनों के फरमाया वन हर, थोड़ा फर्क समझो जरा फर्क, कुल इन्ना सलाती व नुसुकी, नुसुका दिन कुर्बानी नु, ठीक है, कुल इन्ना सलाती व नुसुकी, मेरे पैगंबर इन लोगों को दस दे छोटा जानवर है या वड्डा है, ओदी कुर्बानी मैं अल्लाह वास्ते करनी है। ते इत्थे फरमाया फसल्ले ले रब्बे का वन हर, ए मेरा पाक पैगंबर लोगों को समझा दे कि मैं अपनी जिस्मानी इबादत भी अल्लाह वास्ते करनी है, ते वड्डे तो वड्डी कोई माली इबादत पे करदा वा, ओ तो भी हकदार कायनात और कोई नहीं, कै वास्ते करने ले रब्बे का, एक रब वास्ते करने, रब तो इलावा किसी और वास्ते इबादत नहीं हो सकदियां। ठीक है, ये पैगाम पैगंबर है कि पैगंबर दा पैगाम क्या है कि लोगों तुम्हारी जे तुम्हारी जेरी भी इबादत होवे, ओदा हकदार अकेला कौन है, एक अल्लाह दी जात है, ओ किसी और दे सामने जाके सजदा तक कीते होई ते इबादत दी नीयत नाल च कीते होई, अल्लाह तेरे खाते दे अंदर एक भी नेकी बचन देवनी कोई नहीं। अल्लाह ने इस हालत दे अंदर अगर तू मर गया, अल्लाह तेनू जन्नत दी खुशबू भी सूंघण कोई नहीं देवनी। क्यों? इस वास्ते के मोहम्मद दा पैगाम है फसल्ले ले रब्बे का वनहर, जिस्मानी इबादत अल्लाह दा हक है, माली इबादत भी अल्लाह दा हक है, और जेरियां तू चादरा चरावे ता अल्लाह दे नां दियां चढ़ा, और नजरा न्याज़ा ते बकरे ले ले मेले, और जेरियां भी चीज़ां ते देवनियां उन्हां सारियां दा हकदार अकेला कौन है, एक अल्लाह दी जात है। फरमाया मेरे पैगंबर दा पैगाम है फसल्ले ले रब्बे का वनहर, तुहाडी हर किस्म दी इबादत दा हकदार अकेला अल्लाह पाक है, कोई कबर वाला नहीं, कोई पत्थर नहीं, कोई मूर्ति नहीं, सूरज नहीं, कोई अल्लाह दा वली नहीं, कोई नबी नहीं, कोई साहबी नहीं, कोई बड़ा छोटा फरिश्ता नहीं, कोई भी तुहाडी इबादत दे हकदार कोई नहीं, अल्लाह पाक ही तुहाडा हकदार है इबादतां दा। इस वास्ते फरमाया फसल्ले ले रब्बे का वनहर, अपनी इबादत करो ता कै वास्ते, अल्लाह दी रज़ा वास्ते। अल्लाह, चलो इत्थे एक होर गल भी सुनते जाओ, शिरक दो किस्म दा होंदा है, कितनी किस्म दा? बोलो बोलो जरा, मैं समझे ना, ते मैं तुहाडे ज़मीरां ते दस्तक देना जरा तवज्जो ना, तुसां तो मुवाहिद बैठे हो ना अल्हम्दुलिल्लाह। शिरक दो किस्म दा होंदा है, एक शिरक अकबर, दूसरा शिरक असगर, अपनी जबान है सराकी च, एक वड्डा शिरक, दूसरा छोटा शिरक। बड़ा शिरक क्या है? बंदा अल्लाह तो इलावा किसी और दा सजदा चा करे, ओदी कबर दा तवाफ करे, ओदे नां ते बकरा कुकर छुकर, कोई रोटा छोटा, कोई चावल दी देगा, कोई हलवा वगैरह इस किस्म दी चीज़ां चा देवे, कहंदे नां दी मन्नत मनोती चा मन्ने, ए गैरुल्लाह दे नां दी अगर किसी किस्म दी इबादत की दिए, इसनू आते ने शिरके अकबर, बड़ा शिरक है, बड़ा शिरक है। और अल्लाह ने के फरमाया फला नुकीमु लहुम यौमल क़ियामति वज़ना, और लोगों जेरा बंदा शिरक वाला अकीदा रखन वाला है, शिरकी अमाल करन वाला है, इयो जे बने आंदे अल्लाह क़यामत दे दिन अमलां दा वजन कोई नहीं करना, सारा कुछ चाह के अल्लाह पाक ने रद्दी दी टोकरी दे अंदर सट देवाना है। ये तो हो गया शिरके अकबर कि किसी गैरुल्लाह नु दुआइयां दित्तियां ते मुश्किल कुशा मने है, तो उन्होंने आवाज़ां मारियां ते पुकारां कीतियां, ओदे वास्ते बंदा रोंदा है, बे उसदे सामने बंदा रोंदा रहे, फरमाया ये तो शिरके अकबर हो गया। दूसरा शिरक, तवज्जो नाल साथियों, तवज्जो नाल सुनना जरा, दूसरा शिरक शिरके असगर होंदा है, और जिसनों छोटा शिरक आख्या जांदा है, ओ कियो जिहा शिरक है?
میں اپنی گل نہیں کردا، میری کوئی حیثیت نہیں، اپنے علماء دی گل بھی نہیں کر رہا، گل اور دی کر رہا کہ دے منہ وچوں کدی بھول کے بھی غلط گل کوئی نہیں نکلی۔ انہاں کے فرمایا حضرت سیدنا محمد صلی اللہ علیہ وسلم نے کہ فرمایا من صلی یرائی فقد اشرک، من صلی یرائی فقد اشرک، اور تیرا بندہ دکھلاوے واسطے ریاکاری واسطے اپنے نمبر بناوا واسطے نماز پڑھ دے، اے بندہ مشرک والا عمل، یعنی اے بندہ شرک کرن والا ہے۔ میں تو آکھیا نا تو سب مواحد بیٹھے ہو، توڑے جو مشرک عقیدے والا کوئی نہیں ہونا انشاءاللہ، پر عمل دا مشرک اللہ سانو بچائے ہے۔ ہر بندہ گریبانے چ جھانک سکتا ہے۔ میں فرمایا من صلی یرائی فقد اشرک، جیرا لوگوں نو وکھاون واسطے نماز پڑھدا ہے شرک ودا کریندا ہے، جیرا لوگوں نو وکھاون واسطے صدقہ خیرات کریندا ہے شرک ودا کریندا ہے، اور جیرا لوگوں نو وکھاون واسطے قرآن پڑھدا ہے شرک ودا کریندا ہے۔ فرمایا جیرا لوگوں نو وکھاون واسطے بیان کریندا ہے شرک ودا کریندا ہے، جیرا لوگوں نو وکھاون واسطے کوئی نیک عمل کردا ہے فقد اشراکا، فقد اشراکا، او بندہ شرک کرن والا ہے، او بندہ شرکی عمل کرن والا ہے۔ توجہ نال سن لو میرے بھائیو، تے جیرا بندہ شرکی عمل کر کے مر گیا تے قیامت دے دن پہنچا، وط گل آئی محمد سونے دی آکو صلی اللہ علیہ وسلم نے کہ فرمایا کہ جیرا بندہ شرکی عمل کر کے اللہ دے دربار دے اندر پہنچ سی، اللہ پاک نے کہ کرنے قیامت دے دن سب تو پہلے اللہ پاک نے ایک شہید نو بلاونے، شہید نو بلاونے تے اللہ پوچھنے کہ کر کے آئے ہیں، کہ کر کے آئے ہیں، تے شہیدو بندہ اللہ نو آکھد ہے اللہ تیرے نام تے اپنی جان قربان کر کے آیا تاکہ تو راضی ہو جاویں۔ اللہ پاک چونکہ وہو عالم او تدلن دے حالات ہر بندے دے جان دے، اللہ پاک تو فرماونا ہے تو بکواس پیا کر دے، تو جھوٹ پیا بول دے، تے اس واسطے جان قربان نہیں کی تھی کہ اللہ پاک راضی ہو جائے، اللہ دا دین زندہ ہو جائے، بلکہ تین تے واہ دی خاطر تے اپنی جان قربان کی دی آئی۔ سن لے تے جس واسطے عمل کیتا آئی اج اس سے کول بدلا لے، میرے کول بدلا کوئی نہیں۔ مسلمانوں سورۃ کوثر کی دوسری آیت پیغام پیغمبر، ٹھیک ہے، تو میں سناواں قبر نو پوجنا حرام، او فلاں فعل حرام، فلاں یہ بھی ضروری ہے، لیکن اپنے موحدوں نو جھنجھوڑنا بھی ضروری ہے تاکہ ہماری بھی اصلاح ہو جائے۔ الحمدللہ مجھے یقین ہے انشاءاللہ آپ میں سے کوئی بندہ قبر کو پوجنے والا نہیں ہوگا، کوئی بندہ اللہ کے علاوہ کسی اور سے امیدیں لگانے والا نہیں ہوگا، لیکن مجھے خطرہ ہے، توجہ سے میں بات کہہ رہا ہوں، مجھے خطرہ ہے ہو سکتا ہے کوئی بندہ ایسا بیٹھا ہو جو ریاکاری کے لیے، دکھلاوے کے لیے، نمو کے لیے عمل کرتا ہو، تو میں چاہتا ہوں میرا وہ بھائی آج اپنی اصلاح کر کے جائے، لوگوں کے لیے نہیں، میں نے جو بھی کام کرنا ہے کس کے لیے؟ اللہ کے لیے کرنا ہے۔ فرمایا شہید کے بارے میں اللہ کا آرڈر آئے گا، انہوں پکڑو، فرشتے آئیں گے، اس سے پکڑے فرشتے آسن اس نو نفسن الٹا منہ گھسیٹ کے جہنم میں سٹ دینا ہے۔ اے کون ہے؟ اے او بندہ ہے جس اپنی جان قربان کی تھی ہے، لیکن نال نال کہیں واسطے کی تھی؟ لوگاں واسطے، واہ دی خاطر۔ ناراض نہیں ہونا، میں ذرا کڑوی بات کہنے لگا ہوں، ناراض نہ ہونا۔ ساڑھے ہاں ایک کنسیپٹ ہے، ایک سوچ ہے، وہ کیا ہے کہ میں مرغی ذبح کرے سانتا تاں صدقہ تھی سی،
بکرا بکری ذبح کرے ساں، دمبا ذبح کرے ساں، کوئی وارکا شارکا ذبح کرے ساں، یا چاولاں دی دیگ پکے ساں، یا ٹکر لوگاں نو کھڑے ساں، میں آکھے ساں میں صدقہ کیتا ہے، خیرات کی دیئے تو تا صدقہ ہو سی۔ سن لو بھائیو، میں مسئلہ جو کر کے جا رہا ہوں اس کا ذمہ دار ہوں، جو بات میں کہہ کے جا رہا ہوں اس کا جواب دہ ہوں میں۔ توجہ سے سننا ذرا بھائیو، یاد رکھو ککڑی ذبح کرن دا نام صدقہ نہیں ہوندا، جانور ذبح کرنے کا نام صدقہ نہیں ہوتا، چاولوں کی دیگیں پکانے کا نام صدقہ نہیں ہوتا۔ صدقہ کیا ہوتا ہے؟ صدقہ ہوتا ہے غریب کی ضرورت پورا کرنا۔ میں مرغی ذبح کر کے دے رہا ہوں، میرے پڑوس میں بندہ بیٹھا ہے مر رہا ہے بیماری سے، اس کے پاس پیسے نہیں کہ وہ علاج کرا سکے، میں ککڑی مرغی ذبح کر کے انہوں نے چٹنی اس نے کیا کرنا ہے مرغی کا؟ اس کو تکلیف ہے، بیمار ہے، اس کا جیب خالی ہے، میں اس کی ضرورت پوری نہیں کر رہا، مرغی جا کے دیتا ہوں جی تاکہ مرغی ذبح کرا۔ کیوں جی؟ ساری سوچ بنی ہوئی ہے جی کہ جی خون وہاؤ نا خون تا مصیبت ٹل ویندیاں۔ خدا پاک دی قسم میں مسجد وچ بیٹھا، ایک کنسپٹ شریعت وچ کوئی نہیں کہ خون وہاؤ تا مصیبت ٹل جاندیاں، یہ تصور شریعت میں نہیں ہے۔ شریعت میں تصور کیا دیا جاتا ہے؟ شریعت میں ذہن کیا بنایا جاتا ہے؟ صدقہ دافع البلا ہے، صدقہ مصیبتوں کو ٹالتا ہے، اور صدقہ مرغی ذبح کرن دا نام نہیں ہوندا، صدقہ ہوندا ہے غریب دی ضرورت پوری کرن دا نام۔ غریب بیماری سے مر رہا ہے اور میں چاولوں کی دیگ تقسیم کر کے بیٹھا ہوں خوش، میں صدقہ کیتا ہے۔ اصل دے اندر وجہ کیا ہے؟ میں اگر 5000 روپیہ غریب کو جا کے دیتا ہوں، کسی کو پتہ ہی نہیں چلے گا عزیر شاہ صدقہ کریں ہے، تا پتہ لگ سی جو دیگ پکویساں وات او دا ڈھکن دم کھل سی، وات خوشبوئاں دے ہلے آسان، وات 50 بندہ آ کے او کھاسی، وات پتہ لگ سی عزیر شاہ صدقہ کیتا ہے۔ اے صدقہ ساری سوچ ہے، اے صدقہ نہیں ہوندا۔ میں یہ نہیں کہتا کہ اللہ معاف کرے ہر بندے کی نیت خراب ہوتی ہے، لیکن افضل صدقہ یہی ہے کہ بندہ چھپا کے دے۔ حدیث ہے بڑی لمبی، کتنے بجے بس کراں جی؟ او ملک صاحب کیا دن جمعے لیاڑے اتنے بج کے مولوی دی مرضی آدن، میں نہ نہیں چاہتا انہوں دا یہ گل آدن نا، کیوں حافظ صاحب؟ ہاں اتنے بج کے مولوی دی مرضی۔ وہ آکے جی تھوڑے علاقے دا بندہ ہے، وہ آدھا جی فجر دی نماز فرض کرو بس 5:15 تے، ظہر 2:15 تے، عصر اتنے بج کے اتنے منٹاں تے، جمعے لے ڈھارے ہوندہ ہے اتنے بج کے مولوی دی مرضی۔ بھائی جی میں مولوی بھائی بات ہی ہے، میں سال کے بعد آپ کے پاس ایک جمعہ پڑھاتا ہوں، میرا تھوڑا سا تو حق ہے نا، کتنا حق ہے؟ صرف 5-7-10 منٹ، زیادہ نہیں، پونے تو پہلے ختم کریں گے، گھڑی ٹھیک ہے نا؟ ہاں ٹھیک ہے۔ اللہ بھائیو یاد رکھو، من صلی یرائی فقد اشرک، یہ رہا دکھلاوے واسطے نماز پڑھدا ہے وہ شرک کریندا ہے، یہ رہا بندہ دکھلاوے واسطے صدقہ کریندا ہے شرک کریندا ہے، دکھلاوے واسطے نہ کر۔ وہ حدیث میں کہہ رہا تھا، لمبی حدیث ہے، میں وہ ساری نہیں سناتا، بہت ٹائم لگ جائے گا، 3 بج جائیں گے، لیکن میں اس میں سے ایک جملہ لیتا ہوں توجہ سے۔ اللہ کے نبی نے کہ فرمایا، سبعۃ یظلھم اللہ یوم لا ظل الا ظلہ، قیامت دا دن ہونے 7 قسم دے بندیاں نو اللہ پاک نے اپنے عرش دا سایہ نصیب کرنا ہے، تے اس دن اللہ دے عرش تو علاوہ کوئی بھی سایہ نہیں ہونا۔ گل سمجھنی ذرا، اللہ دے عرش تو علاوہ اور کوئی بھی سایہ نہیں ہونا۔ اللہ دے پاک پیغمبر نے 7 بندے گنوائے، 7 بندے عدد 7 نہیں، 7 قسم دے بندے، 7 عمل کرن والے بندے، انہاں نو اللہ پاک عرش دا سایہ نصیب کرنے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، اے چندہ کر دے ہو چھوٹے، چندہ کرنا ہے، آج صبر کرو، بیٹھو تھوڑا سا بیٹھو، ابھی ٹائم دیں گے آپ کو چندے کا۔ اللہ 7 قسم دے بندیاں نو اللہ پاک عرش دا سایہ نصیب کرنے، انہاں وچوں ایک بندہ کہہ رہا ہے
فرمایا او بندہ بھی اللہ دے عرش دے سائے تلے ہو سی جیرا بندہ اپنے سجے ہاتھ نال انہیں صدقہ کیتا سے جو کبے ہاتھ نو بھی نہیں پتہ لگن دیتا ایڈا چھپا کے سجدہ کرنا والا صدقہ کرنا والا بندہ قیامت دے دن اللہ دے عرش دے سائے تلے کھڑا ہو سی کوئی بھی سایہ اور کوئی نہیں لباس کوئی نہیں یحشر الناس عفاتن عراتن اللہ ہر بندہ بے لباس ہونا ہے کوئی مکان نہیں کوئی پگڑ نہیں کوئی ٹوپی نہیں کوئی چھتری نہیں کوئی درخت نہیں کوئی سہارا نہیں چٹیل میدان ہونا ہے اتھے اسا سارے نے جمع ہونا ہے لباس ہی کوئی نہیں تے ختنہ بھی کوئی نہیں ہونا اتھے اسا کھڑے ہونا ہے لیکن ساڑے وچوں 7 خوش نصیب قسم دے لوگ ایسے عمرے نا جنہاں اللہ نے عرش دا سایہ نصیب کرنا ہے میں دعا کردہ سچے دل نال دعا کرو متا ساڑا بیڑا پار ہو جائے اللہ اسہاں تے بڑے گناہگار تے گھٹیا تے کمینے قسم دے لوگ پر اللہ تیری رحمت تو امیدوارا مہربانی فرما اسانو بھی انہا 7 قسم دے بنیت شامل فرما اللہ شرک 2 قسم دا ہوندا ہے شرک اکبر شرک اصغر بڑا شرک چھوٹا شرک بڑا شرک تانوں سمجھایا ہے علماء بھی سمجھاندے راندے نے شرک اصغر کیڑا ہوندا ہے دکھلاوا تے ریاکاری او مسلمانوں چھوٹی نیکی کرو یا وڈی نیکی کرو اللہ دا واسطہ ہے کہندے سامنے نمبر بناون واسطے نہ کرو بلکہ جڑا بھی نیکی کرو تا کہیں واسطے اللہ دی رضا واسطے اے محمد دا پیغام میں اے سورت کوثر دی دوسری آیت ہے پہلی آیت ہے مقام پیغمبر دی شان تے مرتبہ انّا آتینا کل کوثر اے سنیا تینو اساں ساریاں خیراں دتیاں ساریاں بہت ساریاں بھلائیاں تینو عطا کیتیاں اللہ کتنیاں الکوثر بہت ساریاں خیراں انگنت خیراں عطا کیتیاں اے شان پیغمبر مقام پیغمبر ہے دوسری آیت کے لیے فرمایا فصلی لربک وانحر تیری جسمانی تیری مالی تیری روحانی تیری بدنی ہر قسم دی عبادت حقدار صرف اللہ پاک ہے اے محمد کریم دا پیغام ہے ہن تیسری آیت توجہ نال سن لو خیر ہے میرے کو 5-7 منٹ ہیں میں انشاءاللہ قبل کر لیسا توجہ نال پریشان ہو اللہ فرمایا تیسری آیت دے اندر ان شانئکا هو الابتر میرا پیغمبر میرا وعدہ رہ گیا جیرا بندہ تیری شان دا منکر ہووے او بھی لانتی اور جیرا تیرے پیغام دا منکر ہووے او بھی لانتی ان شانئکا هو الابتر تیرا تیری شان نہ مننے او بھی جہنم دا ایندھن تے بالن بننے تے جیرا تیرا پیغام نہ مننے انہوں بھی ایسا جہنم دا ایندھن بنا دے مرے ہور تے ہور رہ گئے میرا پیغمبر تیرا سگا چاچا ابو لہب کیوں نہ ہوئے او جیرا ابو لہب او دنا عبد الشمس ہے سورج دا بندہ او دنا ہے لیکن اتنا حسین و جمیل تے سونے انہوں لوگ آدن ابو لہب لہب شولے انہوں آکھا جاندے او دیاں کھاکھاں تے رخسار اتنے خوبصورتن اگ دی طرح شولے مار دیاں لوگ انہوں آدین ابو لہب ایتا شولے والا یار ایتا چہرہ بھی شولے مار دے حسن ایتا چمک دے تے دمک دے ایدیاں شیرے دی اندر رونکان اینو ابو لہب آکھیا جاندے تے اللہ نے فرمایا تبت یدا ابی لہب و تب عرشہ تو بیٹھ کے میں اللہ پاک انو خود بھی بددعائیاں پہ دینا جبرائیل جا کے اے بددعا میرے محمد نو سنا تے میرے محمد نو آکھو ساری امت نو سناوے تے محمد دی امت نو آکھو قیامت تک پر دے رہو تبت یدا
अबी लहब व तब, ओ शाला दुहाई हाथ त्रुट जान अबू लहब दे, ओ शाला हलाक हो जाए अबू लहब। अल्लाह क्यों पैनू हलाक दंदिए बदुआइयां देने? अल्लाह फरमाया ता वास्ते ए मेरे मुहम्मद दी शान दा भी मुनकिर ते पैगाम दा भी मुनकिर। तवज्जो तवज्जो, पैगंबर दी पैगाम और शान दा मुनकिर पैगंबर दे घर दा बंदा होवे ता ओ भी लानत तो नहीं बच सकदा। ते 1400-1500 साल बाद अज दा अगर बंदा मुहम्मद दे पैगाम नू न मन्ने या मुहम्मद दी शान नू न मन्ने ते वाता के मैं पक्का मुसलमान हाँ, मैं पक्का फलानी शय आते, मैं पक्का जनती आते, मैं पक्का नबी दा आशिक हाँ। इन्ना गल्ला नाल कम नहीं चलदा। मुहम्मद दी शान भी मन, मुहम्मद दा पैगाम भी मन। जिस वक्त ना अल्लाह पाक ने ये सूरत नाजिल की दिए तब्बत यदा अबी लहब व तब आखिर तक ये सूरत नाजिल हुई तब मक्के दे अंदर हलचल मच गई है। ये क्यों हो गया जी? वडेरा चौधरी अबू लहब आई ते उसनू ते ओदी आल बीवी नू भी अल्लाह पाक रगड़ के रख दिता है। ता उसदी बीवी जेरी आई ना ओदा अपना उम्मे जमील उसदी कुनियत आई, अबू लहब दी जेरी बीवी आई बड़ी सख्त ते बड़ी बदकिस्मत ते बड़ी बदतमीज किस्म दी औरत आई। जिस वक्त ये सूरत नाजिल हुई उसने सुनिया कि साडे खिलाफ सूरत ते कुरान नाजिल हो गया है। पत्थर जाके अपने घरों निकली और आख दी आंदी अज मैं मुहम्मद नु पत्थर मार के आवना है। नौजुबिल्लाह है, अज मुहम्मद करीम नु पत्थर मार के आवना है। लबदी लबदी ओनू पता चले है कि बैतुल्ला शरीफ दे कमरे दे अंदर हजरत अबू बकर ते हजरत सैयदना मुहम्मद आखिरी वक्त है, जरा खुल के दरूद पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम, दोनों इकट्ठे बैठे ने। ते ए ते अबू बकर दी किस्मत होई है, ए ते अबू बकर दी किस्मत होई। सफर विच भी नाल, हजर विच भी नाल, हजर में नहीं मकाम रिहाइश, सफर विच भी नाल, हजर विच भी नाल, कबर विच भी नाल और क़यामत वाले दिन हशर विच भी नाल है। ये तो अबू बकर दी किस्मत है ना। चाहे लोग बकवास करन वदे कहंदे सूरज वाले पासे चंद वाले पासे कोई थुक सट्टे तो सूरज दी इज्जत नहीं घटदी, चंद दी इज्जत नहीं घटदी, सट्टन वाले ते मुंह ते आंदी है। अबू बकर, उमर, उस्मान, अली सहाबा इकराम दे बारे बकवास करन वाला बंदा थुक्का सहाबा नहीं सट्टे पिया, उन्हां दी इज्जत ते शान च फर्क नहीं आंदा। मुंह आखण वाले और थुक सट्टन वाले दे मुंह च मिट्टी पौंदी है। अल्लाह दी लानत दा हकदार हो बनदा है, चाहे कोई मिर्जा होवे ते चाहे मिर्जे दा फॉलोअर होवे है। हाँ, लंबी तफसील नहीं करें, टाइम थोड़ा है। अल्लाह, टाइम ओवर हो गया, थोड़ा कितनी ओवर हो गया। अच्छा गल मुकाइए जरा थोड़ी जी। पत्थर चाह के आ रही है, अल्लाह दे नबी नु तलाश वदी कर दी। पता चला बैतुल्ला दे अंदर दोनों बैठे ने। अबू बकर सिद्दीक दी नजर पई है, अल्लाह दे नबी नु आदन या रसूल अल्लाह आ रही है ते तेवरों दे बिगड़े हुए ने, समझ आ रही है बे गलत नजरिए नाल आ रही है, तोनू तकलीफ ना पहुंचा देवे। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया आ मेरे साथिया परेशान ना हो, जिस वक्त तो सामने मैं अल्लाह दा कुरान पढ़ना ते अल्लाह दी कुदरत नाल उसने मैनू वेख ही नहीं सकना। अल्लाह ने सूरत बनी इसराइल दे अंदर आयत नाजिल की दी है, व इज़ा क़रअतल कुरआन जअलना बैनका व बैनल लज़ीना ला युमिनूना बिल आखिरति हिजाबम मस्तूरा। अल्लाह पाक ने ये आयत दसी है, मुहम्मद करीम आयत बैठे पढ़ देन, मेरा सोना तू कुरान पढ़ी रख, उन्ना दुश्मनां दी नजर भी मैं तेरे ते नहीं पवन देवनी। हदीस दे अंदर आंदा है, हजरत अस्मा इस हदीसों रिवायत कर दियां फरमांदियां ने कि जिस वक्त तो आई औरत हजरत अबू बकर ओनू नजर आए, अबू बकर कोल पुछ दिए तेरा साहिब ते साथी किथे गया?
تیرا ساتھی کتھے گیا؟ اس آکھیا جی لب لے میں تے اتھے بیٹھا ہویا بہانہ جا بنایا اس نو نظر کوئی نہ آیا اللہ دے نبی نظر کوئی نہ آئے تو ام جمیل ابو لہب دی بیوی آ دیئے اس نے میرے تے میرے خامند دے تے میرے اہل دے خلاف قرآن پڑھے تو ابو بکر صدیق آدھے اللہ دی قسم محمد کریم نے اے جملے نہیں آکھے کیوں اے جملے محمد دے نہیں اللہ دا کلام قرآن دے جملے نے ایک پیغمبر دے ذاتی جملے نہیں اے اللہ دا کلام ہے نا قرآن اے تا اللہ آکھے ہے ابو بکر صدیق فرمایا اے اس دے جملے نہیں اے تا اس دے جملے کوئی نہیں اے بہانہ بڑا ہے تے وقت چلی گئی عورت واپس چلی گئی میرے بھائیو توجہ نال سنو اے جیری عورت توجہ نال آخری آیت ہے اور کیا ہے کہ نہ منن والیاں دا انجام نہ منن والیاں دا انجام اور جرا شولے مارن والا ابو لہب ہے ایڈا سونا تے حسین ہے پر محمد دے شان تے مقام تے پیغام دا منکر بنے ہیں اللہ نے او دے عذاب بھیجے چیچک دی وبا لگی جسم دا گلن لگ گیا چڑ چڑ کے مر گیا سگے پتر تے خاندان تے علاقے والے او دی لاش نو چاون بھی نہیں آئے 3 دن تک او دا جسم زمین تے رہا ہر پاسے بدبو پھیلی لوگاں نے خاندان والیاں نو گلاں کیتیاں یار تہاڈا جو اپنا اینو سنبھالو تا صحیح او انہاں دی ہمت کوئی نہیں کہ اس لاش نو ٹکانے لاوانا حبشی غلاماں نو بلا کے بڑیاں بڑیاں سوٹیاں تے ڈنڈیاں تے ڈانگاں نال او دے جسم نو دھک کے تے کھڈے دے اندر سٹ کے تے تو پتھر مروا دیتے اللہ پاک نے تے اللہ نے دسا دیتا ہے او جیرا بندہ محمد دے مقام دا انکار کرے چاہے سونا ہووے لعنت دا مستحق ہے عالم ہووے لعنت دا حقدار ہے خوبصورت دے خاندان اچھا ہووے لعنت دا حقدار ہے انہوں اچھا مرتبہ نہیں مل سکتا اچھا مرتبہ تا ملے گا محمد دا مقام ہی منو محمد دا پیغام بھی منو اللہ کتنی آیتیں پڑھیاں سے کتنیاں 3 تے نبی سونے کے فرمایا یہ رہا ایک آیت سکھ لاوے 100 رکعت نفل اساں کتنیاں پڑھیاں 3 تے کتنے نفل ہو گئے 300 چھوٹ گئی حدیث سنا وہ چھوٹ گئی اذا سرت کا حسنتو کا فانت مؤمن میرے نبی فرمایا نیکی کرن تو بعد تینو خوشی ہوئے نا خوشی ہے بھئی یار شکر ہے مینو نیکی کرن دی توفیق مل گئی ہے فرمایا اے تیرے ایماندار ہون دی نشانی ہے ہاں تو بھائیو خوش ہو جاؤ کہ اس مجلس دے اندر گھنٹے دی محفل دے اندر 300 رکعتاں دا ثواب حاصل کر لے آکھو الحمدللہ اللہ پاک اساں سارے دی یہ بیٹھنا تے بولنا قبول فرمائے توجہ نال آخری گل تہاڈی یہ مسجد بن رہی ہے تانوں پتہ ہے 2-3 سالاں تو میں